الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم المعصومين. حمد و صلاة کے بعد نہایت والد کرام صاحب نے وقار معزز علماء کرام آقا کریم علیہ السلام کے حسن کے بارے میں آج انشاءاللہ ہم سننے کی سعادت حاصل کریں گے. اللہ وحدہ لا شریک کی بارگاہ میں دعا ہے کہ خالق کائنات مالک کائنات رب لم یزل ہمیں اپنے پیارے حبیب علیہ السلام کے ساتھ خالص محبت نصیب فرمائے. جو درس آج سنیں دوسرے عشاقان تک پہنچانے کے لیے توفیق عطا فرمائے. آقا کریم علیہ السلام کے غلام اللہ قرآن کے اندر فرماتا ہے والضحیٰ. مختلف ترجمے کیے گئے ہیں لیکن ایک ترجمہ یہ بھی کیا گیا ہے حبیب پیارے اس چہرہ انور کی قسم جو کالی زلفوں کے درمیان میں چمکتا ہے جس کو عشاق دیکھ کر اپنے دیدوں کو ٹھنڈک دیتے ہیں. اس چمکتے ہوئے چہرے کی قسم کہ جن کو دیکھ کے چاند بھی شرما جاتا ہے. اس چمکتے ہوئے چہرے کی قسم کہ جس کو دیکھ کے بچپنے کا عالم ہے. سرکار کائنات صلی اللہ علیہ وسلم کی ولادت کو بھی چند دن ہوئے ہیں اور دائیاں باہر سے تشریف لائی ہیں. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کے گھر میں سیدہ آمنہ طیبہ طاہرہ کے گھر کے اندر سیدہ حلیمہ پہنچتی ہیں تو پتہ چلتا ہے کہ یہاں ایک ایسی شخصیت جلوہ فرما ہے کہ جن کے والد محترم تو دنیا سے وصال فرما گئے ہیں لیکن وہ کعبے کے متولی کے پوتے ہیں. گھر بھی اتنا اچھا خاصا ہائی لیول کا نہیں ہے. میں آپ بھی ماری ہوں میری کلی بھی ماری ہے. گویا حضرت حلیمہ سرکار کائنات صلی اللہ علیہ وسلم کے دروازے تے آ کے بیٹھیاں تو سیدہ آمنہ فرماندیاں نے حلیمہ میں اسی ماڑے ہاں. حضرت حلیمہ نے کوئی گل نہیں تسی ایک باری پتر تے بخاؤ تسی ایک باری پتر تے بخاؤ. سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ نے محبوب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی مبارک گود وچ اٹھا کے جدو سرکار دے رخ زیبر تو چہرہ انور تو جدو پردہ اٹھایا نا تو سیدہ حلیمہ نے ایک گل کی تھی. سیدہ حلیمہ فرمانے لگی حلیمہ اج اس دروازے تے مرد جانی لیکن اس بچے نو چھڈ کے نہ جانی. ایڈا سونا چہرہ ہے اتنی پیاریاں پیاریاں اکھیاں نے جناب والا کجلا پایا ہوا ہے. سونیاں چہرہ سونیاں سونیاں اکھیاں نے بڑا ہی سونا چمکدا ہوا چہرہ. سیدہ حلیمہ فرماندیاں نے امام سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو آقا کریم علیہ السلام سے چہرہ انور کو پردہ اٹھایا میرے دل وچ آواز آئی
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام ہوئے حضور دے بچپن دے دین نے آدھے دین نے بچپن دے دین نے سیدہ حلیمہ دے گھر جانا ہے سیدہ حلیمہ دے گھر جے جانا ہے اجے سیدہ آمنہ دے گھر نے سیدہ حلیمہ فرماندی ہیں میں سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم لے کے جو درمیان دا سفر نہیں صرف سرکار دے حسن دیاں گلاں کر رہی ہیں سرکار دے حسن دا کمال کتنا سی سرکار دے حسن دا کمال کتنا سی اگر غریب علیہ السلام کے غلام سیدہ حلیمہ فرماندی ہیں جب میں حضور علیہ السلام لے کے اپنے گھر گئی تے اس دور کے اندر چونکہ دیویاں دا تے بتیاں دا رواج ہوندا سی اے تیل والے دیوے والے جو ہوندے سن سیدہ حلیمہ فرماندیاں نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدوں ساڈے گھر آئے نا اسی مغرب تو بعد اگے جڑا دیوا بالی دا سی تھوڑی دیر واسطے اسی او دیوا کدی نہیں سی بالیا اسی او دیوا کدی بھی نہیں سی بالیا کچھ دن گزرے 2 دن 3 دن اور سیدہ حلیمہ کی مالی حالت کمزور سی تے باقی دائیاں پوچھن لگیاں 2-4 دنوں تو بعد حلیمہ جدن دا تو مکھیوں بچہ لے کے آئی ہے کیڑا خزانہ تیرے ہتھی لگ گیا کیڑا خزانہ تیرے ہتھی لگ گیا تو رات ساری رات دیوا بال کے رکھنی بچے تے اسی بھی بڑے بڑے امیراں تے کبیراں دے لے کے آئیاں بچے تے اسی بھی بڑے بڑے رئیساں تے سرداراں دے لے کے آئیاں تیرے ہاتھ کیڑا خزانہ لگ گیا ساری رات دیوا بلدا سیدہ حلیمہ فرماندیاں میں کدی بھی جواب نہیں سی دیتا میں کدی نہیں سی آکھا کہ میرے ہاتھ کیڑا خزانہ لگا بلکہ میں باہو پھڑ دی ہاں تے سرکار دی بارگاہ تے لے کے آ جاندی میں باہو پھڑ دی سا تے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر لے کے آ جاندی سا جدوں میں سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور تو نقاب اٹھا کے دکھاندی سا ندائیو میرے کول کسے قسم دا کوئی خزانہ نہیں آیا میں ذاتی دیوا کدے نہیں بالیا میں تے جناب والا مغرب دیاں زانا جدوں ہوندیاں میں تے او تو ہی دیوے بجھا دیندی ہاں تائیاں پوچھدیاں نے پھر نہیں لا دے ایڈی جو سنی لاج کتوں نکلدی ہے سیدہ حلیمہ فرماندیاں نے جدوں بھی گھر دے اندر چراغ دی لوڑ پیندی ہے میں سرکار دے چہرے تو نقاب اتار دینی ہاں میرا گھر جگمگ ہون لگ پیندا ہے تسی آکھو گے جناب والا سیدہ حلیمہ دا واقعہ ہے حضور دے بچپن دا واقعہ ہے امام الانبیاء نے کسی صحابی کی گل تو نہیں لیو میں کہا جناب والا میں صحیح ترمذی پڑھن لگا ترمذی دی روایت بیان کراں گا جناب والا امت دا پہلا مبشر ہے میرے نبی علیہ السلام دی بارگاہ تے تربیت یافتہ میرے نبی دے سکے چاچے دا پتر حضرت عباس کے ساتھ لگے امت دے مفسر نے لوگ امام المفسرین بھی کہندے نے میرے نبی دے چاچے دا بھی پتر ویر بھی لگدا ہے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے آقا کریم علیہ السلام دے غلامو حضرت عبداللہ ابن عباس فرماندے نے آپ فرماندے نے لمارا کت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا شمس الا غربته على ضوء الشمس وما رأيت قط السراج الا غربته على ضوء السراج امام الانبیاء دے غلامو سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے فرمایا لوگو میں جدوں بھی عبداللہ ابن عباس فرماندے نے میں جدوں بھی حضور دے چہرہ انور سورج دے نال ملا کے بیٹھے ہوئے اٹھر سورج دیاں لہٹاں پیندیاں نے ادھر مدینے والے دا چہرہ نظر آندا ہے سورج ڈوب جاندا ہے مصطفیٰ دا چہرہ چمک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ میں کہا جناب والا ایک صحابی رسول کی گل ہے اور میرے مصطفیٰ دی بارگاہ کے اندر اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے صحابی جناب اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم خود منبر لگوا کے خود جناب والا تخت بچھوا کے خود فرماتے حسان منبر پہ کھڑا ہو جا منبر پہ کھڑا ہو کے میری حمد و ثنا بیان کر میری تعریفیں بیان کر میرے دشمنوں کے ہجو بیان کر اور نبی مذمت بیان کر سیدنا حسان بن ثابت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کا چہرہ ویکھدے نے نالے چہرہ ویکھدے نے
احسن من کلم ترکت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبررا من كل عیب کأنک قد خلقت کما تشاء امام الانبیاء دے غلامو حضرت سیدنا حسن بن ثابت امام الانبیاء دا چہرہ ویکھ کے کہنے سونیا تیرے دی سونی صورت لم ترکت عینی سونیا میں بڑے بڑے مقاموں تے گیا بڑے بڑے شاعراں دے مقابلے تے اندر جا کے میں شعر پڑھدا رہا ہوں بڑے بڑے بادشاہ دے قصیدے لکھے نے سونیا میری اکھاں نے تیرے لیا سونا اج تک تیرے ورگا سونا ویکھیا نہیں کیوں اس لیے نہیں ویکھیا کہ اجمل من کلم تلد النساء سونیا تیرے نالوں ود جمال والا کسے ماں جمیا بھی تے نہیں نا حسان دی اکھ ویکھی کی تے تاں جے امام الانبیاء دی پاکیزہ امی ورگی کسے دی ماں ہوئے گی آج لوگ کی کہنا وہ دیکھو نبی کی ماں کا ایمان ثابت نہیں وہ مومنہ نہیں تھی کہ خنزیر دیا بچیا تیرا پتر قرآن پڑھے تیرا پتر قرآن پڑھے وہ قرآن جڑے میرے محبوب دے سینے تے نازل ہوئے تے تیرے 10 جہنمی گندیاں نو کٹ کے جنت تے چلا جاوے کہ جس مصطفیٰ کے سینے تے قرآن نازل ہو رہا ہے جس آمینہ کے پتر کے سینے تے پورا قرآن نازل ہویا ہے وہ اپنی ماں نو نہ بتا سکیں گے وجہ کہ انہیں ناول امام الانبیاء دے والدین جڑے نماز اللہ دوزے کے جان گے میں کہا ایڈا گندہ کیتا امام الانبیاء دے غلاموں جو کو بندہ ہے دی گل کرے نا انہوں توڑا پھر گیا انہوں دس رسول اللہ نے فرمایا کہ نہیں کہ حافظ قرآن اپنے خاندان دے 10 انہاں بندیاں دوزخ کھچوں کڑھائے گا جنہاں ہوتے دوزخ واجب ہو چکی ہوئے گی انہاں دے گندے کرتوتاں دی وجہ سے انہوں نے کہنا جی واقعی حضور دا فرمان ہے میرا پتر بھی حافظ ہے میں بھئی مان دیا بچیا تیرا پتر تے تینوں دوزخ کھچوں کڑھ کے جنت وچ لے جاوے امام الانبیاء جنت صدقے پوری کائنات بنی ہے پوری کائنات میں جنت ملے گی انہاں دے ماں باپ جنت وچ نہ جان گے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آؤ عظیم صحابی رسول انہاں دی بارگاہ وچ لے کے جانا ہے نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم دے بڑے ہی پیارے صحابی ہیں حضرت عبداللہ بن رواحہ کون صحابی رسول اللہ نام کیے عبداللہ بن رواحہ شمائل ترمذی دی حدیث ہے آقا کریم علیہ السلام کے جو چہرہ انور نویں گے نا آج اسی حضور دا قصیدہ پڑھنے نا سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دا کہ تیرے جیا ہو کوئی دنیا تے آیا نہیں کیونکہ تیرے جیا رب نے کوئی سونا بنایا نہیں ایک ٹولا اٹھ کے کہتے کہ دیکھو تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان حضور دے نال رب دے نال ملا دے تسی سرکار دی شان رب دے نال ملا دے انج نہ کرے کرے میں کہتے جے ساڈیاں گلاں اج تو 1400 سال پہلے حضور دے صحابی حضور دی بارگاہ وچ بیٹھ کے کر گئے ہون تے جیڑی گل اسی اج احمد رضا دی دہلیز تو لے کے سرکار دے غلاماں نوں دی رات ویلے سنانے ہاں جے ساڈی گل دی تائید رسول اللہ دے صحابہ دے قول تو ہو جاوے تے پھر مان جائے گا آؤ عبداللہ بن رواحہ فرماندے میں روحی الفداء لمن اخلاقه شهدت بانه خیر مولد من البشر حضرت عبداللہ بن رواحہ کی فرماندے نے روحی الفداء میری جان قربان ان قدمہ پہ میری جان قربان اس ہستی لئی لمن اخلاقه شهدت بانه خیر مولد من البشر جڑے کائنات دے لوکاں وچوں سب تو افضل نے اس محبوب دے اخلاق کائنات
دے اس بات دی گواہی دیندے نے سونیا دنیا وچ تو ہی تو ہے سونیا دنیا وچ تو ہی تو ہے میں کہ سرکار ہے حضرت عبداللہ بن رواحہ ٹیلیفون کرو یا خط لکھو کہ سرکار ایک شرک نہیں ہوگا تسی حضور علیہ السلام نو کہن دے ہو خیر مولد من البشر کائنات وچ تہاڈے رنگا بشر کوئی جمیا ہی نہیں مولوی جناب والا کاپی لے کے بیٹھے دیکھو جی وہ ہماری طرح کھاتے ہیں وہ ہماری طرح پیتے ہیں وہ ہماری طرح سوتے ہیں وہ ہماری طرح اٹھتے ہیں ہماری طرح نماز پڑھتے ہیں میں کہ سرکار تھوڑی طرح لیٹتے ہیں تھوڑی طرح سونے نے سرکار تھلوں کے لوگ چانیاں دی کر کے بخا تو بھی کر کے بخا آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اگلے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی دی اگلی روایت فرمانے آقا کریم علیہ السلام دے غلام حضرت عبداللہ بن رواحہ فرمانے نے لو لم تکن فیہ آیات مبینہ کانت بدیہتہ تنبئ قبل خبر آقا کریم علیہ السلام دے غلام سرکار دے صحابی فرمانے نے آقا کریم علیہ السلام دے حسن و جمال دی اوتے اگر آیات واضح نام دی ہوندیاں تے سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا حقیقت اس گل دی تینوں واضح طور تے دلیل دے دینی سی کہ میرے محبوب کائنات جمعی حضرت فاضل بریلی بولنے امام احمد رضا فاضل بریلی بولنے آپ فرمانے نے آقا کریم علیہ السلام دے غلام علیہ فرمانے نے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سے آئیے نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک اور صحابی کی گل سمجھا کون حضرت سیدنا براء بن عازب بڑے ہی پیارے صاحب حضرت سیدنا براء بن عازب رضی اللہ عنہ اور سرکار کا حسن کیڑا سونا بیان کر رہے ہیں کس انداز جناب نے آپ فرماتے ہیں کان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم احسن الناس وجہا و احسنهم خلقا ترجمہ ہے کہ دل پر چلے گا آقا کریم علیہ السلام نے صحابی حضرت براء بن عازب فرماتے ہیں کان رسول اللہ احسن الناس وجہا سرکار دا چہرہ دیکھو تاں کائنات چوں بے مثال سن سرکار دی صورت دیکھو سرکار دی سیرت دیکھو تاں کائنات چوں احسن الناس وجہا و احسنهم خلقا سرکار دی سیرت بھی بے مثال سی آسن اس میں تفضیل دسیا ہے فرمایا پوری کائنات دے لوکاں وچوں جے خوبصورت چہرے ملائے جان تے سب تو سونا چہرہ جڑا ہوندا سی وہ آمنہ بلال سب تو سونا چہرہ کیوں نہ سی آمنہ بلال تے پیر میرے شاہ صاحب نے یہی کہا پیر میرے شاہ صاحب نے اشاد میں سنتا سفر تے جاندے چھوٹ گئی واقعہ بڑا سونا کسی سنے ہیں کہ نہیں سنے
پیر میرے علی شاہ صاحب علی ہنکاری صاحب ربائی بیان کر رہے ہیں آقا کریم علیہ السلام نے چہرہ انور دیکھا تے اپنے انداز دے اندر پیر میرے علی شاہ صاحب بولے تے بول کے کہندے اس صورت نو میں جانا تھا اس صورت نو میں جانا تھا جانا تک جانے جانا تھا سچ آنکھاں تے رب دے نشانہ تھا جس شان نشانہ سب بڑھیا تو میرے امام احمد رضا بول اعلیٰ حضرت فرمانے لگ یاتی نذیر کا فی نظرنا مثل تو نشد پیدا جانا اعلیٰ حضرت فرمانے لگ یاتی نذیر کا فی نظرنا مثل تو نشد پیدا جانا جگراج کو تاج رے سرسوں ہے تجھ کو شجے دو سراج نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، سرکار کی آمد۔ اعلیٰ حضرت نے شعر کا مترجمہ کر کے اعلیٰ حضرت نے کلام لکھا ہے 4 زبانوں میں کنی زبانیں ستے پہ ہو میں نے پتا ہے بس آخری واقعہ ہے اس کو بعد اجازت اعلیٰ حضرت نے کلام کنی زبانوں میں لکھا ہے 4 زبانوں سے اعلیٰ حضرت کی شخصیت کے بارے میں بعض جاہل لوگ غلط تاثر پیش کر رہے ہیں اور جی تسی اعلیٰ حضرت نے نبی بھی مان رہے دلیل نہیں ہے نا اعلیٰ حضرت جی تسی اعلیٰ حضرت نے نبی مان رہے میں کہا یار کیڑا تو جاہل بندہ ہے بھی فقہ دا ایمان ہے منبر تے بیٹھ کے رسوی کو آ کے ٹکر ہو اعلیٰ حضرت دے نام دے کھانے دالا ہو اعلیٰ حضرت دے نام دے پیڑے بکرے تے کٹے ہو اعلیٰ حضرت دے نام دے کھانے جدو اعلیٰ حضرت کا فتوہ آگے جدو آکے نہیں میں نہیں مندہ پاہمیں عرفان شاہ ہوئے پاہمیں عرفان سیاہ ہوئے پاہمیں نیفت ٹیرہ ہوئے تے پاہمیں وہ بارٹی کے سہرہ منور جماعتیہ ہوئے ہم دے اس گال کا ڈر نہیں اسی کہنے ہیں سانو ساڑھے باپے سبق پڑھایا تیرے در سے جو بھی یار پھرتے ہیں پھر در بدر انکار پھرتے ہیں پھر داتا صاحب بھی جاگن کے جتیاں ہی پہنیاں پھر داتا صاحب جا کے بھی جتیاں ہی پہنیاں پھر جنابے والا کسی دنیا دے جیس کولنے میں بھی جاؤ لکتر کولا ہوندہ ہی نہیں دا کہ جے اعلیٰ حضرت کے دہلیت میں مضبوطی نہ تھام لئیے ٹھیک ہے تو پھر مسیطہ جو رکھی کٹ دے گئی لکی دور دور کتے آکیں دے نہیں امام الانبیاء علیہ غلام ہو یاد رکھیا جائے ایک گل میں تانوں پکی میری ذہن سے رکھیا جائے جنی دیر تک تسی زندہ ہو خود اپنی اولاد میں امام احمد رضا دے نال انج دا تعلق رکھیا جائے کہ جسم تے روح دا جڑا تعلق ہے نا جس روح گئی تے جان گئی اعلیٰ حضرت گیا تے گئے تے ایمان گیا ایک گل میری یاد رکھے گل بڑی وڈی ہے اگر تے تانوں سمجھ نہ بھی آوے لیکن یہ گل ضرور یاد رکھیا جائے کہ چھوٹا جا ایک مولوی سی اور یہ گل کر کے گیا سی جسم وچوں روح نکلے تے جان جاندی جے تے سنی دے دل وچوں احمد رضا نکلے تے ایمان جاندا سی او دی وجہ کی ہے احمد رضا نے یہ گل دسی جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حیات اور وفات تے فتوی لگا حضور معاذ اللہ مان کے مٹی چ مل گئے احمد رضا بریلی تے کچے حجرے وچ بولیا
فرمایا بھائی بندہ سن میرا عقیدہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چپ جانے والے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ. اور جدو میرے نبی دے علم غیب کے اعتراض اٹھیا کہ اعلیٰ حضرت فاضل بریلوی مکہ باغ کے اندر انہاں دی لائبریری انہاں دی زبان کے اندر بیٹھے ہوئے نے انہاں دے علماء دے وچ بیٹھے ہوئے نے انہاں پوچھا احمد رضا سنیا تو بریلوی وچ بیٹھ کے نبی آخر الزمان امام الانبیاء میں علم غیب کی بڑی دلیلاں دیندا ہے اج ساڈے کول بیٹھ کے اپنے نبی دے علم غیب تے دلیل دے اسی مڑ ماننے ہاں. اللہ حضرت نے فرمایا چند گھنٹے اپنے تو ہلاک کر دیو بندے لکھن والے دے دیو. میرے نبی دے غلام نے احمد رضا نے قلم پھڑی ہے کاغذ پھڑیا ہے چند گھنٹے دے اوتے جناب والا دولت المکیہ فی اثبات علوم غیب نبویہ ایک رسالہ لکھیا. جدوں وہ انہاں علماء کے کول گئے جا کے کہنے لگے احمد رضا کتاب تیرے کول کوئی نہیں لائبریری تیرے کول کوئی نہیں ایک ساری لائبریری بریلی وچ پئی ہے 10 ایڈی ذخیر کتاب انہیں تھوڑے گھنٹے میں لکھی گئی ہوئی. احمد رضا نے بولیا اوے کملیو جس نبی دا کلمہ میں پڑھیا سونا بولدا سی اوے اسی کوئی لگے نہیں ساڈا بابا رضوی سانو دس کے گیا ہے جنہاں دے کلمے تسی پڑھے نے ایتھے بھی بیٹھے نے اوتھے بھی بیٹھے نے تسی مصطفیٰ نال یاری لا کے ویکھو تہاڈی تے سرکار کنڈ لگن دے تے گل کریا او جے بابا لتاں تو معذور ہو کے بابا خادم حسین لتاں تو معذور ہو کے جناب والا کفر دے سامنے ڈٹ کے کھلو جے اوے میرے نبی دے غلاماں نو اج تو بعد کسے قسم دی پریشانی نہیں کیوں اسی جو ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہاتھ ڈالو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ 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 تاجدار ختم نبوت من سب نبیاں مارا پوری پاما لانا من سب نبیاں امر جو ٹائم مل جاتے ہیں ایک باری کلیجے لا دو من سب نبیاں انہاں کنجراں دیاں گولی منجیاں تھلے جناب والا تکھلی بجا دو من سب نبیاں جڑا میرے نبی دی قیامت تک گستاخی کرے اس کنجر نو پکی تے لمیاں پا کے کہاں لا دیو اور جڑا میرے نبی دے صحابہ نو بولے اور کتنے کا بنا دیو من سب زور نہ میرا زور لگا دیا میں کسی کی کھاٹ روٹی کھاتی میرا من سب نبیاں من سب نبیاں من سب نبیاں جڑا کتا بلا میرے نبی کی ختم نبوت سے بولے گا ٹھوک کے رکھ دیا گا بندے ختم نبوت سے بیان کر دے رہے کنجر آندے نے گولی مار دیں گے میں تو ماما لگ لے محمد عربی کا غلام اتھے پٹھائی مار سینے وچ گولی جے دنیا تینوں میری ماں نے جے تو اے حلال دا آری جی دے سینے وچ مار گولی تے تو میرے نبی دے بارے وچ کر گل تے میں حلال دا نہیں کہ میں تینوں گل سبحان اللہ تو سمجھنا سنیاں دیا ماما شیر جمعی چھڑ چھڑے ساڑھے بابا جی کہندے نسی شرما مارے اندر بڑے تے تو کیا ڈر گئی ہے اسی تے محبوب کریم علیہ السلام کی عزت واسطے اپنی جان نہیں باہر بھی آ کے باہر آ گئے تو کی سمجھنا سرکار دے نام تے جان دینا کوئی نہیں اسی تے کہنے ہیں کرو تیرے نام پہ جان فدا کرو نام پہ جہاں فدا نہ بسے پھر جان دو جہاں فدا دو جہاں سے بھی یہ بلا
के मरजोटा मरजाटा जाना कोई सज्जन बेली फकीर की गल सुनता सवेरे पेड़ पावे मैं सवेरे मुनाजरा करने लई तैयार हाँ आए मेरे नाल गल करे मेरे नाल लावे मैदान इमामुल अंबिया दे गुलामों असीं शिकार लभ रहे हैं पे 5 मिनटां विच तुहाडीआं मंजियां नाल उल्टियां करिए किसी भी रिजवी नहीं असी कोई लुगे नहीं और असी बेखसमे नहीं सानू साइयां बिठाया है ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद जिन्ना दा असी खादा है आ पटका जिस मालिक दे गाल विच पा के चलिया उन्हें कुत्ता वफादार ते वेखिया होएगा इस कुत्ते जिन्नी वफा ते वेखी होएगी ना कि ये हलाल दा है किते ना किते पैर दबा जाएगा ते जे तेनू मिल गया खाने ते ना दबारे ते निकल बाहर पा पेड़ जिथे दिल करदा ही तेरी मंजी 5 मिनटां उल्टी ना करा ते मरे नहीं फकीर नहीं इमाम अल-अंबिया ने गुलामो याद रखिया जी इन्हां मिर्ज़ियां इन्हां हुकूमत नवाजा ने इन्हां कुत्तियां मिलियां साथ कोई नहीं देना कब्र विच साथ देना ते इमाम अल-अंबिया ने देना कब्र विच जुत्ती फिरन तो बचाना ते मुस्तफा बचाना कब्र दे विच जनाबे वाला लित्र बोला हण तो बचाना ते सरकार ने बचाना ते आज आला हज़रत फरमांदे ने आखिरी शेर आला हज़रत फरमांदे ने आज ले इनकी पना आज मदद मांगने से आज ले इनकी पना आज मदद मांगने से फिर न मानेंगे क़यामत में अगर मान गया इन्हें जाना इन्हें जाना इन्हें न रखा लहर से केड़ा खाना वो केड़ा लांती मरदूद जेड़ा टट्टी खाने च मरे वो भी नबी है अल्लाह ज़ात फरमाते ने इन्हें जाना इन्हें माना न रखा लहर से खान लिल्लाह अलहम्द न दुनिया से मुसल्ला करीम इस्लाम दे गुलामो बेहद मोहम्मद मशकूरा कि तुसी सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इश्क दे अंदर सरकार दी महफिल सजा के बैठे हो एक गल याद रखिया जी बाबा जी एक गल कहंदे हुंदे सन यार सरकार नाल प्यार इंज करिया जी कि जिवें सरकार ने तुहाडे नाल कीता सरकार पैदा होए ते रब्बे हबल मोती दी सदा आई सरकार कायनात अपने रोज़ा अनवर में जान लगे कि सरकार ने फरमाया हयाती खैरुल लकुम व ममाती खैरुल लकुम और मेरे गुलामों मैं तुहाडे विच मौजूद हां ते ये भी तुहाडे लिए बेहतर है मैं तुहाडे विचों चलिया जावांगा ते ये भी तुहाडे लिए बेहतर है या रसूल अल्लाह तुसी अपनी रोज़ा अनवर च जाओगे ये साडे लिए बेहतर क्यों नहीं होएगा मेरे मुस्तफा ने फरमाया जदों तुहाडे चंगे अमल होणगे मैं रब दी बारगाह विच फखर ना पेश करांगा सोहणिया आ मेरा गुलाम खत्म नबूवत दे पहरा दे के आया है मैं अपने कोलों गल करना सोहणिया मेरा गुलाम मेरे नाम ते गर्दन कटवा के आया सोहणिया मालिका आ मुमताज कादरी आया है जेड़ा फंदे ते भी लब्बई कि यार रसूल अल्लाह का कहंदा सी आ मेरा इल्मुद्दीन आया है आ मेरा गाजी आ मेरा अब्दुल रहमान चीमा आया है आ मेरा फला गुलाम आया है यार रसूल अल्लाह अगर साढ़े अमाल खड़े हुए तो मेरे मुस्तफा ने फरमाया मैं अपनी रहमत दे विच लपेट के रब दी बारगाह च पेश करांगा सोहणिया गुलाम ते मेरा ना सोहणिया गुलाम ते मेरा ना हुण एदे गुनाह वाल नहीं मेरी यारी वाल लेके बस ते अपने महबूब नाल यारी बाबा जी कहंदे ने अन्ने वाह करनी किवें करनी है किवें करनी है जवाब पूरा देना सरकार नाल इश्क किवें करना एडा ढिला नहीं मेरा गला पै गया तुहाडा थोड़ा जिहा दी और लगे सरकार नाल प्यार किवें करना जवाब पूरा मज़ियां दी मंजियां हिल जाण किन्ने किवें करना सरकार नाल किवें प्यार करना अन्नेवाह ते बेगह अन्नेवाह ते बेगह अल्लाह पाक
رحمت دی برکت چگائے اللہ وحدہ لا شریک سن سرکار دا خالص اور مخلص عاشق بنائے اور سرکار دے ذریعے انور تے اپنی جان دے نظرانے پیش کرنے